زمانے تے چا گیا ماں جیندی فاطمہ بابا علی نانا حضور نو جہان دا نبی اعلیٰ نسبت دے تمغے سجا گیا ابن حیدر زمانے تے چا گیا ابن حیدر زمانے تے چا گیا پوے لوڑ جبین کو پھر عشتے لٹوالے گھر دے کپیر بنا کوہوالے کمبار بدرا تھی بے افنا پر دے کدیر منا ریوش دی بارش پیران دی پل سجدے کر دے کپیر منا رت نے روفے حسنین مگو کر بھوئے کو تر دے کپیر منا سر کٹا کے دین ناندہ بچا گیا ابن حیدر زمانے تے چا گیا آپ صلی اللہ علیہ وسلم دا ارشاد مبارک توجہ میرا حسین دے میں ہاں حسین دا میرا حسین دے میں ہاں حسین دا پیارا حسین میرا نور میرے عین دا پیارا حسین میرا نور میرے عین دا کملی والا جہان کو نسا گیا ابن حیدر زمانے تے چا گیا ابن حیدر زمانے تے چا گیا کیونکہ اے محفل عظمت قرآن دے حوالے نال اور رمضان دے حوالے دے نال توجہ فرمے سو دو شعر پر اجازت ذرا محبت لاکھو سبحان اللہ بہت ہی پرانا کلام عبدالکریم خاکی مرحوم انہوں دا کلام توجہ رب دا قرآن ہوئے پڑھ دی زبان ہوئے بن کے مدینے بچا ساری گزران ہوئے سخی در آبار ملے دل نو قرار ملے کملے والے آقا ہو تو جند قربان ہوئے رب دا قرآن ہوئے عربی ازانا مسجد نبوی وچ ساریاں نمازاں ہوویں مسجد نبوی وچ ساریاں نمازاں ہوویں سونا سونا چن چڑھے ہر کوئی تراویح پڑھے سحر کھا کے روزے رکھو ماہ رمضان ہوویں رب دا قرآن ہوویں پڑھدی زبان ہوویں بن کے مدینے بچو ساری گزران مکہ توجہ فرمائے سو کہ آبے جب موت خاکی مرم مدینے بچ کلمہ درود پڑھ کے ٹھنڈ پاؤں سینے بچ کلمہ درود پڑھ کے ٹھنڈ پاؤں سینے بچ توجہ سامنے حضور ہوویں سامنے حضور ہوویں غم سارے دور ہوویں سامنے حضور ہوویں غم سارے دور ہوویں دفن اٹھائی تھی وہاں مولا نگہبان ہوویں رب دا قرآن ہوویں پڑھدی زبان ہوویں بن کے مدینے بچ سارے گزران